میں لاڈ لڈائے نے ماں پیاری تے میں کسے بھی لاڈ لڈاونا نہیں وہ دل روندہ رہندا ہے تاں صاحب ایتھے تے ماپیاں نو گالیاں دیندے نظر آن گے یقین جانو ایڈی لمبی زبان ہو گئی اج ساڈے نوجواناں دی ماں نو نہیں بلاندے باپ نو نہیں بلاندے اللہ جاندا ہے میں گل عبرت دے واسطے ہر جگہ تے سنانا ایتھے گجراں والے کہ میرا دوست سعودیہ رہندا ہے ان آیا تے میرا انہیں پروگرام کرایا انہیں دعوت رکھی تے میں چلا گیا تے انہیں بڑی سونی کر کے کوٹھی پائی گئے میں گیا تے میں کیا سونیا تیری امی کتھے میں ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں لوگ ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں لب جائے ماں جتھوں ایسا کوئی بازار نہیں لوگ ماں دے پیار جیا کسے دا پیار نہیں اوے جتھے پیسے دے کے فوت ہونے والی ماں دا پیار لب جائے فوت ہونے والے باپ دا پیار لب جائے او سونے جدوں اے پہاڑاں ٹر جاندیاں نی تے یاد رکھ اے اکھاں روندیاں رہ جاندیاں نے ماں دیاں وفاواں پھر نہیں آندیاں پھر رونا ہی ہوندا ہے ایتھے میری ماں بہ کے میرے واسطے کھانا پکاندی سی ایتھے میری ماں بہ کے میرے نال باپ پیار کردا سی لب جائے ماں جتھوں ایسا کوئی بازار نہیں لوکو ماں دے پیار جے یا کسے دا پیار نہیں نیاں چنگیاں سن اداواں ماں دیاں او جڑا آیا اس نے ٹر جاونا پر نہیں بھول دیاں ٹھنڈیاں چھاواں ماں دیاں گھٹ بسم اللہ الرحمن الرحیم فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا لکھوں بہاراں وچ گلشن تھوڑا پیچھے جزاک بس ٹھیک ہے لکھوں بہاراں وچ گلشن تے مکھ باغ دیوال پر تاونا نہیں او لکھوں بہاراں وچ گلشن تے مکھ باغ دیوال پر تاونا نہیں واج مارنی نہیں کسے ماں وانگوں تے پت کہہ کے کسے بھی گل لانا نہیں تے جی میں لاڈ لڈائے نے ماں پیاری تے جی میں لاڈ لڈائے نے ماں پیاری تے میں کسے بھی لاڈ لڈاونا نہیں وہ دل روندہ رہندا ہے تاں صاحب وہ دل روندہ رہندا ہے تاں صاحب کہ جان والے نے مڑ کے آمنا نہیں یہ پہلا ٹھیک سی جتھے آوے اتھے ٹھیک آواز بات چلے بات ٹھیک ہر قسم دی حمد و ثنا بہت ہی ہوگی زیادہ ہوگی اللہ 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 آواز تھوڑی رکھو اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے
درود و سلام امامنا فی الدنیا والآخرہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ ساڑھے معاشرے اندر کوئی ایک دفعہ کسی نہ نیکی کر لے نا، اسی ساری زندگی وہ دی نیکی ایک نو نہیں پلاندے۔ مثال دے طور تے بندہ سفر کر رہا، سفر دے وچ کسے سیٹ دے دیتی ہے، جڑا سیٹ دیندا ہے نا پھر ان سارے سفر وچ بندہ بڑی اچھی نگاہ نال دیکھدا ہے، ان دا احسان مند رہندا ہے۔ گل نو سمجھانا مقصد ہے، جڑا تانوں کھانا کھلا دے انہوں اسی یاد رکھنے ہاں، سیٹ دے دے انہوں یاد رکھنے ہاں۔ جس ماں باپ نے ساری زندگی بچپن تو لے کے جوانی تو لے کے بڑھاپے تک خیال رکھیا، کھوایا پیایا، انہوں تو کدی پوچھے ہی نہیں۔ یقین کرو آج ساڑھے معاشرے اندر 90% ایسے موجود نے گھر، بلکہ میں 95% کہہ سکنا جتھے والدین دی گستاخی کیتی جاتی ہے۔ تسی کہندے ہو کہ ساڑھیاں اللہ پاک سندا نہیں، ساڑھیاں پریشانیاں دور نہیں ہوندیاں۔ آؤ میں آج جمعہ دے خطبے اندر انشاءاللہ 4-5 فائدے والدین دی دسنے نے خدمت دے۔ یقین کرو کہ ساڑھے معاشرے اندر ماں باپ نال بدتمیزی نال پیش آندے نے، تاں اللہ پاک والوبال بھی جنہیں 30 سال ہو گئے نیکیاں کردیاں نو اس ماں باپ دی کوئی اہمیت نہیں۔ سیٹ دے نالے دی بڑی اہمیت ہے، جنہیں رستے تینوں سیٹ دیتی، جگہ دیتی۔ جڑا 25 سال 30 سال ہو گئے تینوں کھوا رہا ہے امی ابو، کی خیال ہوتا کوئی مقام نہیں؟ تیرے ہاں دے مقام ہووے نہ ہووے، پروردگار کہہ رہے ہوتا بڑا مقام۔ دعا فرمائیے اللہ پاک سانو سارے انو اپنے والدین دی خدمت دی توفیق عطا فرمائے۔ محبت 3 درجے اللہ تعالیٰ نے ماں نو دیتے نے، 1 درجہ اللہ نے باپ نو دیتا ہے۔ اور یقینی بات ہے جناب ابراہیم علیہ السلام دا باپ مشرک ہے، تے کی کہیں دے سن یا آبا تے ابا جی ابا جی ابا جی، تو کلمہ گو باپ نو گاڑیاں دینا ہے ظالمہ، تو ماں کلمہ پڑھنالی نو گاڑیاں دینا ہے۔ باپ مشرک ہے، ابا والد بات نہیں مر رہا، بت پوجدہ ہے، بناندہ بھی ہے، کٹدہ بھی ہے، تے سامنے ہو دے پھر چک جاندہ ہے۔ تو جناب ابراہیم علیہ السلام نے کہا تو جے بعد نہ آیا اپنی توحید تو اللہ دی تو میں تنہیں جلا دیاں گا، پھر انہیں کام قوم نال کر کے وخاوی دیتا۔ تو جو ابراہیم علیہ السلام آگ وچوں باہر آئے، ہائے ہائے، تو جناب ابراہیم علیہ السلام نے کہا تو نگڑ جا میرے کرو، پھر بھی نہیں موجزہ دیکھ کے بھی نبی نو نہیں مانی۔ تو جناب ابراہیم پیغمبر اپنے باپ نو کی کہندے نے، کہندے نے سلام علیکہ سأستغفر لك ربی انہو کان بی حفیہ۔ ابا جی پھر آخری پتر دا سلام توانو قبول ہوئے، ابا جی میں جب تک میرا رب میں نو منع نہیں کرے گا سأستغفر لك ربی، ابا جی میں تواڈے واسطے اللہ کو تواڈی بخشش منگدا رہاں گا۔ ابا جی میں بخشش منگاں گا جنی دیر تک میرا رب منع نہ کرے، کیونکہ انہو کان بی حفیہ، میرا پروردگار بڑا مہربان ہے۔ یہ تو ابراہیم ماں پیاں دی تابعداری کرنا پیغمبری شیو ہے، پیغمبری شیو ہے۔ یہ تو جناب سیدنا ابراہیم پیغمبر سن۔ آؤ تانوں ایک ہور نبی دے دروازے لے چلا، اس نبی نو ویکھو نا ماں پیاں واسطے اولاد کنی تڑپ دی ہے، تے اولاد دا بھی حق بندا اپنے والدین نال پیار کرن دا۔
جڑا ماں باپ ساری زندگی اب ویکھو ایک باپ تڑپے آجے تینے 40 سال تڑپ دے گزار دیتے نے 38 سال نبی یعقوب نو اپنے بیٹے دی پریشانی اندر گزرے نے تے واقعات تسی جان دے ہو نا جناب سیدنا ابراہیم پیغمبر دی تے بات سن لئیے دکھانے نبی یوسف دا بھی واقعہ ماں باپ دی محبت دے اندر سنو او میرے سونے ہو جناب سیدنا یعقوب پیغمبر کنعان دے اندر روندے رہے حضرت یوسف پیغمبر مصر دے بادشاہ بن کے روندے رہے کیوں ماں باپ دی کھچی بڑی ہے تو جناب یوسف علیہ السلام او پھر بات بڑی لمبی ہے جناب سیدنا یوسف پیغمبر نے ایک نہ خط لکھیا پراواں دے اپنا یعقوب نبی نے خط لکھیا اپنے بیٹے نو دیکھو باپ دی کنی تڑپ ہے باب عبدالستار دی روڑ تڑپی تے جناب سیدنا یوسف پیغمبر نو باپ او مصر دے بادشاہ نے تے او دروں پتر 2 آر گیا 3 آر انہاں کیا سکے کنے انہاں انہیں دسے اچھا تے ساڑھا باپ بیٹے جناب کہندے نے عزیز مصر ساڑھا باپ رب دا نبی ہے تے جناب یوسف پیغمبر علیہ السلام تک ہن خط یعنی عزیز انہاں تے یوسف پتہ نہیں نا بھی یوسف ہے میرا پتر ہی عزیز مصر ہے باپ کہندا ہے اخیر نہ خبر دی تھی ابا جی او تے بنیامین بھی پکڑ گیا چوری دے کیس اندر جناب سیدنا یعقوب پیغمبر آئے نے تے آ کے خط لکھ دے نے تے بابا عبدالستار پتہ کی کہندا ہے انہاں ترجمہ نہیں کی تھی اخیر میں فرزند اسحاق نبی دا او جس دی شان او چیری او بندہ اپنا خط لکھ دے پہلا اپنا پتہ لکھ دے تے جناب یعقوب پیغمبر کہندے نے او میں فرزند اسحاق نبی دا جس دی شان او چیری ابراہیم او خلیل ربانا جد مبارک میری بندہ خط لکھ دے تعارف کران دے نے اگے اپنا دکھ لکھ دے نے پتہ کی کہندے نے اخی اول یوسف ہائے دل دا جانی تے اکھیاں دی روشنائی او کھیڈن گیا نہ واپس آیا تے سانو خبر نہ کائی او جنگلاں وچ او بگیاڑاں کھادا جنگلاں وچ بگیاڑاں کھادا تے ساڈے دل دا جانی آگے کہندے نے عزیز مصر اے جو کچھ تواڈے بورے وچوں نکلیا مال تو ساڈا اے کم بنیامین نہ کیتا ہے یقین ساڈا میرے او سونے پراواں کنج دیاں خبراں دتیاں تے او بادشاہ نو کہندے نے جناب عزیز مصر نو مینوں تیرا نا نہیں آندا اللہ دیاں قدرتاں میں صدقے تے قربان جاواں اللہ پاک فرماندے نے لوگوں میں دسن تے آواں نبی نو معراج دیاں خبراں دے کے امت نو دس دیاں نہ دسن تے آواں پتر کول کھوہ وچ گریا پیا نہ دساں اے میریاں مرضیاں نے بولو کدیاں مرضیاں ہون جناب یوسف پیغمبر دے کول خط پہنچے باپ دا پڑھ دینے اب جنگلاں وچ بگیاڑاں کھادا یوسف نبی دیاں اکھیاں ڈول پیاں اللہ ہائے میرے اللہ میرے پراواں نے باپ نو کیویں دیاں غلط خبراں دتیاں
اللہ سونے میرے باپ نو دس دے تیرے بیٹے نو بگیاڑا نہیں کھاتا، اللہ نے مصر دا بادشاہ بنا دیتا ہے۔ ہائے ہائے ہائے، تے باپ آیا نا یعقوب، ہن باپ دی ماں باپ دی قدر تانوں دس رہا، تے جناب یوسف علیہ السلام نے کی کیتا؟ تخت تو اٹھ پے، ہائے ہائے ہائے، اوہ پترو سنو، اے جوانو، تے جناب سیدنا یوسف پیغمبر اٹھ کر کے کی کر دینے؟ قرآن کہندا ہے وَرَفَعَ أَبَوَيْهِ، سبحان اللہ، وَرَفَعَ أَبَوَيْهِ عَلَى الْعَرْشِ فَخَرُّوا لَهُ سُجَّدًا۔ تخت اٹھ پے یوسف علیہ السلام تے اپنے باپ نو تخت تے بٹھا لیا۔ نب دے نبی نے پتہ لگا ماپیاں دی خدمت، ماپیاں دی عزت کرنا نبیاں دا شیوا ہے، نبیاں دا شیوا۔ سنی اگے سنی، اور اللہ دا قرآن کی کہندا توجہ میرے ول، فرمایا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ فرمایا والدین نوف تک بھی نہیں کہنی تو جو میرے ول، انہاں دونوں دے اندروں اللہ فرماندے نے یا دونوں وچوں ایک دے نال وی تانوں گل کرنی پے تے احترام نال کرنی ہے، اور انہاں دے سامنے اپنا نرمی دا پہلو چکا کے رکھنا ہے۔ اپنے والدین نو اوف تک دا جملہ بھی نہیں بولنا، اپنی ماں نو اوف تک دا جملہ بھی نہیں بولنا، اور اللہ فرماندے نے بڑھاپے دے اندر چلے جان تے انہاں واسطے پھر تسی کی کرنا ہے؟ فرمایا قُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ اللہ کو دعا کرنی ہے مالکا جمیں نہ بچپنے اندر میرے تے رحم کیتا، اللہ انہاں تے بڑا پا گیا، تو ہون انہاں تے رحم کر۔ اللہ میرا باپ ضعیف العمر ہو گیا، اللہ میرے باپ دی عمر ٹھلک گئی ہے تے ہڈیاں کمزور ہو گئیاں میری ماں دیاں، سونے ربا ہن جویں تو میرے نال پیارے کر دے رہنے بچپن اندر، ہن تو انہاں تے رحم کر۔ باپ کماندا ہوندا سی میرے سونے، باپ کماندا کماندا بوڑھا ہو گیا تے باپ دیاں کمائیاں کھاندا کھاندا جوان ہو گیا۔ ہن میرے سونے رب کہندا ہے ہن تسی کی کرنا ہے؟ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا، پڑھو ہاں وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ آؤ میں ماں باپ دی جناب خدمت دا پہلا فائدہ بیان کراں۔ میرے اور تساں تے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے، اور حدیث مسند احمد دے اندر آندی ہے، فرمایا من سرہ ان یمد لہ عمرہ ویزاد فی رزقہ۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ چاہتا ہے کہ میری عمر لمبی ہو جائے، میں بڑھاپے اندر فوت ہوا، مینو اللہ طویل عمر عطا فرمائے، اللہ مینو رزق اضافے دے نال عطا فرمائے۔ فرمائے انہوں چاہیے دفعہ اللہ دے محبوب پیغمبر نے فرمایا اپنے والدین دا ادب کرے تے والدین دے نال احسان کرے، اللہ پاک والدین دی خدمت کرن دی برکت نال اور او دی عمر بھی لمبی کر دے گا تے او دا رزق بھی بڑھا دے گا۔ یہ مثال دے طور تے سیدنا ابو ہریرہ کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابو ہریرہ جان دیو کہ ساری زندگی انہاں حج نہیں کیتا، کیوں نہیں کیتا؟ انہاں دی جناب ماں ضعیف العمر سی تے جنی دیر تک ماں زندہ رہی ہے، حضرت ابو ہریرہ مکے رب دے گھر دا حج کرن واسطے گئے ہی کوئی نہیں۔ او دی وجہ اگر جان دے تے پچھوں ماں نو کنے سنبھالنا سی؟ اللہ دا قرآن اس بات دا اعلان
اعلان کردا و بالوالدین احسانا. پھر بعد روایت اندر آندا ہے. ہن میں تواڈے سامنے جناب ابو ہریرہ دا تذکرہ پڑھ کے سناواں. جناب روایتاں جو ایک جناب جملہ پڑھ دینا. ولم یحج ابو ہریرہ حتی ماتت امہ. جناب ابو ہریرہ جنی دیر ماں زندہ ہے حج تے نہیں گئے تے حج جدوں ماتت امہ جدوں ماں فوت ہو گئی ہے تے جناب ابو ہریرہ پھر حج تے گئے نے. اللہ پاک نے ماں دی خدمت دے بدلے جناب ابو ہریرہ نو کی عظمت عطا فرمائیے. اللہ پاک نے ابو ہریرہ نو ماں دی خدمت دے بدلے مدینے دا گورنر بنا دیتا ہے. مدینے دا گورنر بنیا نبی دا صحابی ماں دی خدمت دے بدلے. تے اللہ پاک نے ابو ہریرہ نو رزق بھی وادو عطا کر دیتا ہے. سونے ماں باپ دی خدمت کریں رب بندے نو رزق بھی دیندا ہے تے عمر بھی لمبی کر دیندا. کی خیال ہے سانو منظور ہے کوئی نہ. تے جناب سیدنا اویس کرنی دا نام تے سنیا ہوئے گا کہہ دو رحمت اللہ علیہ. جناب اویس کرنی اوے جن نے ساری زندگی تڑپ تڑپ کے گزاری ہے, جن نے میرے نبی دا زمانہ تے پایا ہے, لیکن اویس کرنی سونے دا دیدار نہیں کر سکیا. کدی سادہ بات کر چھوڑو نا, میں مولوی سادہ مانا تے تھوڑی گھٹ بھی کر چھوڑو. جناب ابو ہریرہ نے ساری جناب سیدنا سلمان فارسی نو دیکھ لو, انہوں بھی شان ماں دی عظمت دی وجہ تو ملی گئے. تے اویس کرنی تابعی رحمت اللہ علیہ. ادھر میرے پیغمبر نو خبر ملی ہے قافلے دے ذریعے. سونیا تواڈا ایک کن بستی اندر جوان رہندا ہے, تواڈا جناب امتی ہے تے تواڈیاں محبتاں دے اندر تڑپدا پیا ہے. سونیو اون دے واسطے تے کچھ فرما دیو. اللہ دے محبوب پیغمبر نو دسیا گیا سونے محبوبہ اویس کرن بستی دا جوان ہے, او تواڈیاں زیارتاں مدینے اندر کرنا چاہتا ہے, لیکن سونیا او دی ایک مجبوری, او دی ماں ضعیف العمر ہے, مدینے آوے تے ماں نو سامبن والا کوئی نہیں. سونے او دے واسطے کو آرڈر فرما دیو. میرے پیغمبر نے قافلے دے ذریعے پیغام بھیجیا. آپ فرماندے نے میرے اویس نو کہہ دیو تینو محمد اپنے نبی صلی اللہ علیہ وسلم دے چہرے دیاں زیارتاں کرن دی لوڑ کوئی نہیں. او صحابی بننا کنا مقام ہے. اس اویس دی زندگی تے لمحات دے جذبات دا کی عالم ہوئے گا. انجی سمجھ لو ایک بندہ پاکستان ہے, زمانہ نبی دا پایا ہوئے تھے جناب, اونے تے مدینہ منورہ اندر سونے پیغمبر موجود ہونے کہ میں مثال دینا چاہنا. او ایتھوں تڑپ دا روے جناب میں سونے نبی دا دیدار کرنا ہے. اللہ دے پیغمبر نے پیغام بھیجیا اویس سونے تو آتے جامے تے تو جناب میں نو آکے ملاقات بھی کر لمیں, لیکن سونے تو کہ میری ماں ضعیف العمر ہے تے میں ماں نو چھڑ کے کی میں آواں. فرمایا وے سونے تو ماں دیاں خدمتاں دے اندر مشغول رہ, تینو اپنے نبی نال ملاقات کرن دی کوئی ضرورت نہیں. تو ماں دی خدمت دے اندر لگا رہ, ماں دی خدمت دے اندر ہی لگیا رہے. جے رب نے چاہیا تے اللہ میریاں تیریاں ملاقاتاں حوض کوثر تے کرا دے گا. میرے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے او سونیو او میرے ساتھیو اگر تواڈیاں ملاقاتاں ویس کرنی نال ہو جان تے او دے کول دعا کرایا جے, اللہ ویس دی دعا رد نہیں کردا. آخر وقت گزریا جناب صدیق دا, میرے نبی تشریف لے گئے دنیا تو. ہن حضرت عمر دا دور پیا چلدا ہے, حج دا موسم آیا تے حضرت عمر اپنے ساتھیاں نو لے کے مکہ مکرمہ دے اندر حج دی نیت گرد نال پہنچے نے. جدوں مکے پہنچیا عمر پہ میرے نبی دی حدیث ذہن دے اندر ہوئے ساتھیو جے تواڈیاں ویس کرنی نال ملاقاتاں ہو جاون تے دعا کرایا جے, اللہ پاک ویس دی دعا رد نہیں کردا. حضرت عمر نے اعلان کرتا لے بھی کوئی کرن دے اندروں بستی اندروں کو قافلہ حج کرن واسطے آیا
آیا ہوئے تے مینوں اطلاع کرے آجے۔ ایک بندہ دوڑدا آیا کہندا یا امیر المومنین کرن بستی اندروں قافلہ حج کرن واسطے آیا ہے۔ جناب عمر دوڑ کر کے گئے تے انہاں دے خیمے دے اندر پہنچے نے تے انہاں نوں پوچھدے نے اللہ دے بندے ہو تسی کرن بستی وچوں آئے ہو؟ ہاں جی کرن بستی دے اندروں آئے ہاں۔ فرماندے نے مینوں چھیتی کر کے دسو تواڈے اندر ویس کرنی دا گناہ دا بندہ بھی آیا ہے حج کرن واسطے؟ ایک کہندا آوے خا جناب سامنے تے تواڈے ویس کرنی بیٹھا ہے۔ حضرت عمر دیاں اکھیاں ڈل پئیاں، فرمایا ویس اٹھ کے میرے سینے نال سینہ لا، اوے میرے واسطے ہاتھ چک لے تے میرے واسطے دعا کر۔ حضرت ویس کرنی دیاں اکھیاں پار آئیاں، امیر المومنین جی میں نمانا ویس تسی تے او لوگ جنہ دے بارے رب کہندا رضی اللہ عنہم ورضوا عنہ، تسی تے 5 وقت 24 گھنٹے اندر سونے پیغمبر دیاں زیارتاں کیتیاں نے، تسی میرے نالوں عظمت والے جے تے امیر المومنین جے دعا تانوں کرنی چاہی دیئے۔ اصل دے اندر جناب عمر فرماندے نے اویس تیری گل ٹھیک ہے لیکن سونے اصل دے اندر تیرے کو دعا کران دا اللہ دے محبوب دا حکم ہے۔ فرمایا اویس کرنی نال ملاقات ہو جائے تے اوے سونے او دے کو دعا کرایا جے، اللہ اویس کرنی دی دعا رد نہیں کردا۔ میرے نبی دے اویس نے ہاتھ چک لینے تے رون لگ پہ آئے۔ سونے او کنا جذباتی منظر ہوئے گا، اویس دعا کردہ ہوئے گا تے عمر امیر المومنین اویس کو دعا کرواندہ ہوئے گا۔ کنا منظر ہے۔ اویس نے دعا کیتی ہے، پتہ لگا جڑا ماپیاں دا تابعدار ہوئے اللہ انہوں مستجاب الدعوات بنا دیندہ ہے، اللہ انہوں مستجاب الدعوات بنا دیندہ ہے، اللہ دی دعا بھی رد مستجاب الدعوات انہوں کہندے ہیں جنہیں اللہ دعا ماں رد نہیں کردہ، اوہ مستجاب الدعوات۔ ہائے ہائے ماپیاں دی خوشبو اللہ وکری بنائیے، آمدی اسنو جس دے دل دی صفائیے، او بہشت بریندہ بوٹا او ماپیاں دا نائے، او وکری ٹھنڈ رب نے اس دنیا تے پائیے، ماپیاں دی خوشبو رب وکری بنائیے۔ فرمایا لوگو سنو، فرمایا فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔ اور فیصلہ بادیو ماپیاں دی خدمت دا دوسرا فائدہ سنیے، میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے جڑا ماپیاں دا تابعدار ہوئے اللہ دے تو ہر مشکل دور کر دیندا ہے۔ روایت بخاری اندر واقعات تسی سنیا ہوئے گا، او 3 غار والے لوگ انہاں جناب رستے اندر سفر کیتا تے غار دے اندر پتھر آیا تے پنس گئے۔ ایک دعا کردہ انہاں اپنے نیک عمال دا وسیلہ پاندہ کہندہ اللہ سونیا ربا میں میرے ماں باپ ضعیف العمر سن تے رات نو میں دودھ چو کر کے اپنے مویشیاں دا جانوران دا سارے انہوں پہلا ماں باپ نو دیندہ ہندہ سا۔ ایک دن میں دور اپنے جانور چران واسطے چلا گیا ماں، واپس آمدے مینوں دیر ہو گئی تے جدو میں آیا تے میری ماں بھی سو چکی سی تے میرا باپ بھی سو چکا سی تے سونے ربا میرے بچے میرے پیراں تے بلک دے سو گئے، میری بیوی سو گئی بھوکی پیاسی، میرے بچے
बच्चे भूखे प्यासे सो गए ते मैं अपनी बीवी ते बच्चे नू अपने बच्चों नू दूध पियाना गवारा ही ना कीता। मैं कहा सोने रब्बा हो नहीं सकता मैं अपनी मां तो बाप नू पियाण तो बगैर अपने अल नू पिला दवा। अल्लाह सोने तू जानना है तू जानना मालका मेरे मापिया नू सोया होया सुबर हो गई ते मैं दूध दा प्याला पकड़ के अपने मापिया दे पैरां अंदर खड़िया मैं सवेर कट दी ते जदों सुबह मेरी मां ते मेरा बाप जागे ते मैं अपने पहला मां बाप नू दूध पेश किया। सोने जे मेरा अमल तेनू रब्बा कबूल है ते सानू इस गार दे पत्थर तो निजात दे दे। गार दा पत्थर पिछे हो गया ते अल्लाह पाक ने उन्होंने इस परेशानी तो मां बाप दे नेक अमल दे बदले निजात दी। और सोनियो मैं तुहानू दसना चाहना वा जिहड़ा बंदा मां बाप दा ताबेदार है वो जिहड़ा उस गार विचों मालक कढ सकदा है मां बाप दी खिदमत दे बदले वो क्या तेनू परेशानियां अंदरों नहीं निकाल सकदा। तू पीरां कोल भजना तू जनाब उथों तवीज़ कराना तू फलां कुछ करा तू बड़ा कुछ जनाब तवीज़ बन तेनू फर्क नहीं पैना। घर दे अंदर मापे वड्डे पीर जिंदा ने तू मां बाप नू छोड़ के ते दुआवां मौलवियां कोल करवाना। मैनू अल्लाह दी कसम है और 70 पावे 70,000 वली हाथ चुक के दुआ करन अल्लाह पाक तेरी मां ते तेरे बाप दियां उन्हां 70,000 पीरां ते फकीरां नालों पहले सुन लवेगा। व बिल वालिदैनी व बिल वालिदैनी इहसाना। हाय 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 मेरे पैगंबर मदीना मुनव्वरा तो जनाब रस्ता पकड़े है मक्का मुकरमा दे दरमियान दा रस्ते दे अंदर अल्लाह दे महबूब पैगंबर दे सहाबा भी नाल ने। चलदियां एक जगह उत्ते मेरे महबूब पैगंबर खड़े हो गए ने और अल्लाह दे महबूब पैगंबर एक टीले दे उत्ते चढ़ गए ने। मेरे पैगंबर दियां अखियां डुल पईयां ते मेरा नबी रोन लग पे। सहाबा कहंदे ने इन्ना बेसाख्ता मेरा नबी रोया साडे पैगंबर इतना रोए कि साडियां भी चीखां निकल जांदियां ने। मेरे महबूब पैगंबर नूं एक सहाबी अर्ज करदा सोने महबूबा ए फरमाओ किदी कबर महसूस हुंदी है जिदी कबर ते तुसी रो रहे हो। सोने किरा किस्मत वाला सुता है जिदी कबर ते खड़िया हो के आमिना दा लाल रो रहा है। मेरे नबी अपनी प्यारी प्यारी और धीमी धीमी आवाज नाल अर्ज करदे ने ओ एक मेरे साथी ओ की पुछदे हो ए किदी कबर है? मेरी मां आमिना दी कबर है। ए मेरी अम्मा जान सुते ने जिंदे शिकम विच अल्लाह ने मैं मुहम्मद पैदा किया ते मेरे शेख अब्दुल मन्नान रासिक हाफिज़हुल्लाह उन्हां दे चचा जी ने शेर पढ़े ने मां बाप दी अजमत। उन्हां दे वालिद साहब भी पढ़ते हुंदे सन हकीम अब्दुल रहमान रासिक अल्लाह उन्हां दी कबर मुनव्वर फरमाए। मेरा दिल करदा मैं तुहानू सुना दवां उन्हां दी तरज विच मां एक बाग ओ बहिशत दा बूटा ते ठंडियां दिसदियां छां मां ओ मां एक बाग ओ बहिशत दा बूटा ते ठंडियां दिसदियां छावां ओ दर दर धक्के हाय ते मर जान जिन्ना दियां मावां ओ मापियां वाले ओ मापियां दे वल ते 100 फरियाद ले जावण ते मोया मावा बाज यतीम नो माणे ते मोया मापिया बाज यतीम नो माणे आपे ही रो के चुप कर जा ओ जिड़की ना ओ यतीम
ਕਰਮ ਕਿਸੇ ਨੂੰ ਤੇ ਮਰ ਗਏ ਜਿੰਦੇ ਬਾਪ ਤੇ ਮਾਈ ਤੇ अल्लाह बाज यतीमां ताई ते आस उम्मीद न काई ओ ले ओ यार ओ हवाले रब दे ते मेले 4 दिनां दे ओ उस दिन ओ मुबारक हो सी ते जिस दिन फिर मिला गए कहते ने जिस घर विच मां नहीं हुंदी उस वेड़े विच छां नहीं हुंदी पुत्र भावें जान भी मंगे पर मां कोलों ना नहीं हुंदी और जब तक मां हां ना करे रब वल्लों भी हां नहीं हुंदी। सुनिए मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मोहम्मद जरा दरूद पढ़िए मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह दा कुरान की कहंदा फरमाया वक़ज़ा रब्बुका अल्ला तअबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैनि इहसाना। और मैं तीसरा फायदा वालिदैन की खिदमत का बयान करा। मेरे पैगंबर फरमाते ने जिहड़ा बंदा मां बाप का ताबेदार होए अल्लाह पाक मापियां की ताबेदारी की वजह तो अल्लाह वड्डे गुनाह भी माफ कर देंदा है, अल्लाह सगीरा गुनाह भी माफ कर देंदा है, मेरा मालिक कबीरा गुनाह भी माफ कर देंदा है। होवे खलूसे नीयत नालों बंदा मुसलमान। हजरत सैयदना अब्दुल्ला बिन उमर कह दो रजी अल्लाह तआला नो मेरे सामने रवायत मुस्नद अहमद दी आई है। मेरे पैगंबर दा सहाबी बयान करदा है नबी पाक दे कोल एक बंदा हाजिर होया आके कहंदा इन्नी असब तो ज़म्बन अजीमन फहली तौबतुन। सोने महबूबा एक मेरे को बड़ा वड्डा गुनाह हो गया है सोने मैं तुहाडे सामने जिक्र नहीं कर सकदा। सोने महबूबा मेरे को बड़ी वड्डी गलती हो गई है मेरे सोने अल्लाह दे महबूब सोने अगर तुसी फरमाओ तो मैं 10 भी देना मगर मेरे महबूब पैगंबर ने सलाम नु अर्ज करदा अलगरज बात मुख्तसर मेरे को बहुत बड़ा गुनाह हो गया है को फहली तौबतुन। सोने महबूबा को मेरी कमी बेशी ते मेरे गुनाह दी को तौबा दी सूरत निकलदी है कि नहीं निकलदी। मेरे पैगंबर फरमाते ने तेरी मां जिंदा है कि नहीं जिंदा। अल्लाह दे रसूल मां ते कदों दी कब्रां दे अंदर टुर गई है। आप फरमाते ने तेरी खाला जिंदा है कि नहीं जिंदा। सोने महबूबा यानी मां दी बहन खाला अल्लाह दे रसूल मेरी खाला ते मौजूद है। ये मुस्नद अहमद दी रवायत है। आप फरमाते ने अल्लाह दे बंदिया जाके अपनी खाला नाल सिला रहमी कर अपनी खाला दे नाल नेकी कर अल्लाह तेरा बड़ा पहाड़ जिन्ना गुनामी होए ते अल्लाह तेरी खाला दी खिदमत दे बदले माफ कर देगा। वो बंदा चला गया। वो मेरे आ सोने इस हदीस विच सानू की मसला समझ आया जे बंदा अपनी खाला दी खिदमत करे ते अल्लाह बड़ा गुनाह माफ कर दे ते जे बंदा सक्की मां दी खिदमत करे सक्के बाप दी खिदमत करे ते रब किन्ना अजर अता फरमाएगा। इत्थे ते मापियां नू गालियां देंदे नजर आन गए। यकीन जानो एडी लंबी जुबान हो गई अज साडे नौजवानां दी। मां नू नहीं बुलांदे बाप नू नहीं बुलांदे। अल्लाह जानदा मैं गल इबरत दे वास्ते हर जगह ते सुनाना। अल्लाह मैनू पूरे मुल्क च लैके जांदा है कोई रियाकारी नहीं। इत्थे गुजरांवाले एक मेरा दोस्त है सऊदीया रहिंदा है उन आया ते मेरा उन्हें प्रोग्राम कराया उन्हें दावत रखी ते मैं चला गया ते उन्हें बड़ी सोहनी करके कोठी पाई है। मैं गया ते मैं कहा सोने
سونے تیری امی کتھے وے وہ تیرا ابو کتھے وے کہندا مولانا اصل دے اندر میں اپنے والدین نو علیحدہ کر کے کوٹھا مکان پا کر کے دیتا ہے میں کہ اللہ دیا بندے اماں نو کروں کٹ دیتا ہی اوے دعاواں دا ڈیپو باپ نو کروں کٹ دیتا ہی اوے چنگی تے نہیں کیتی سر نیواں کر کے کہندا مولانا اصل دے اندر گل اے وے میں ماپیاں نو علیحدہ تاں کیتا ہی کوئی کلا پتر ماپیاں دا تے یقین جانو بدبختی نہیں تے ہور کی ہے انج ساڈے معاشرے اندر ہوندا اے پیا تے کہندا مولانا اصل دے اندر گل اے میں بھی مجبور ہاں کی مجبوری ہے تینوں اصل دے اندر میری بیگم دی میرے ماپیاں نال بندی کوئی نہیں ہوندا میری ماپیاں نال میری بیگم دی نہیں بندی ہاں سونیو جی دی بیگم ماپیاں نال جی دی نہ بنے او دی بولو رب نال بھی بندی اس تو بڑا کی گناہ تے کی جرم ہو سکتا ہے اپنیاں پریشانیاں لبدا پھرنا حل کراندا پھرنا باہروں پیرا کولوں تیرا بیڑا گرک تے کروں ہویا پہ ہے نبی پاک فرماندے نے قیامت دے قریب لوگ اپنیاں بیویاں دی منن گے لیکن ماپیاں نال مندا سلوک کرن گے میں کہنا میرے سونیو ادھر بندہ او ہوندا ہے جڑا ماپے بھی رکھے تھیاں بھی رکھے پتر بھی رکھے یار بھی رکھے بیلی بھی رکھے بھرا بھی رکھے چاچے بھی رکھے مامے بھی رکھے او تے ہو گیا بندے دا پتر بولو کون ہو گیا بندے دا تے جڑا کلا بڈھی لکھی پھرے ساڈے مسلمانہ بیوی رکھی ہے کری صاحب بیوی نو کچھ نہ ہوئے میں پڑھیا جانڈیا سا تے اتھے جناب لکھیا بیوی کی دعاؤں سے میں دور فٹے حال تھوڑا دعاواں تے پھر ماپیاں دیاں لگ دیاں نے چلو ٹھیک ہے بھی بیوی دی بھی دعا ہے ہونی چاہیے لیکن عرف عام دے اندر آندے نا ماں باپ دی دعا جنت دی ایک جگہ تے لکھے ہے ماں کی دعا جنت دی خواہ ایک بندے نے میں رکھا رہتا مولوی صاحب ابے دا کی قصور ہے ابے دی نہیں دس دے میں کہا باپ دے بارے بھی سنو نبی پاک نے فرمایا جدے اتے او دا اب زمین تے خوش وے او دا رب عرش برین تے خوش وے ہائے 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 فرمایا لوگ کوئی نہ دوما جیاں چوں کوئی بھی بوڑھا ہو جائے تے نہ دوما نال نیکی کرنی ایک بی بی آئی نا میرے پیغمبر دے صحابہ کوڑ تے آ کے اللہ دے نبی دی مجلس دے اندر صحابہ کوڑ نبی پاک دا پوچھ دی پھر دیئے تے صحابہ عرض کر دے دے کہندے نے نی بی بی تو ساڑے نبی نو کی کہنا ہے تے بی بی کہندیو نبی دے سپائیو تسی میں نو ذرا اپنے نبی نال تے میریاں ملاقات کروا دیو راز سارے کھل جان گے اللہ دے رسول ایک بی بی آئی ہے تے تو آڈا پوچھ دی پھر دیئے میرے نبی تشریف لے آئے تے میرے نبی دی پچھانے چوی عورت نہیں آ رہی ہے جناب درمیانی عمر دی تے میرے محبوب پیغمبر فرمان دینے نی بی بی تو مینو کی کہنا ہے میرے پیغمبر نو کر کے کہندی محمد نا صلی اللہ علیہ وسلم تے میرے نبی نو پیران تو لے کے چہرے مبارک تک ویخ دیئے تے زارو کتار رون لگ پیندیے کہندیے سونیاں بچپنے اندر ویکھے آسی اج جوانیاں جڑیاں میں تے اج آ کے میں تیرا منہ ویکھے آئے تے بی بی کہندیے میں اپنا تعارف کران دیا تے بابا جی نے تعارف انج کرایا بی بی نبی پاک پوچھ دے نہیں بی بی تو کون ہے تے بی بی کہندیے میں شیمہ میری ماں خلیمہ اسی سا تیریاں دائیاں میری ماں سی تینو دودھ پلاندی تے میں سا تینو چاندی تے میرے نبی نے جدوں ایک گل سنی ہے اکھاں میرے نبی دیاں ڈول پیاں او بھیڑاں دا حق کھان والیاں تک پیغام پہنچاؤ اے کہندا میرے نبی دی بھیڑ رضائی شیمہ چل کے آئی ہے کیونکہ میرے نبی دا تے سکا بھرا بھی کوئی نہیں سی تے سکی جناب بہنا بھی کوئی نہیں کہندے نے ویر ہون تے ویراں دیاں باواں بن جاندے نے بہنا ہون تے بہنا اپنے بھراواں نو دلاں
واسطے دیندیاں نے تے میرے نبی دا تے بھرا بھی کوئی نہیں سی میرے نبی دا تے کانڈ پچھوں بیلی بھرا کوئی نہیں لیکن میرے پیغمبر نو رب نے کہا سونیا جے بھینا کوئی نہیں سونیا تواڈیاں جے بھائی کوئی نہیں تے میں رب جو موجود ہاں پیار کرن واسطے بھینا بھرا ہون ماں باپ ہون تے ماں باپ اپنے بیٹے نو اولاد نو سیراں کراندے نے فرمایا میرے سونیا محبوبہ پریشان نہ ہوویں اگر سیر دی واری آئے گی تے میں تینوں ستاں سماناں تو اتے دی سیر کرا دیاں گا ہائے ہائے تے یقین جانو میرے نبی نے بھین دے پاٹے پرانے کپڑے ویکھے نے تے میرے نبی دیاں اکھیاں ڈل پئیاں اج تو کہنا تو میرے واسطے مر گئی تے میں تیرے واسطے مر گیا بھین ہی سا منگ لے تو میرے واسطے میرے بوے تے نہیں آنا یقین جانو بھینا تے اپنے ویراں دا چہرہ ویکھن واسطے آندیاں نے اے کہندی اے ویرا میں تیرے پیسیاں تے حصے نو کی کرنا مینوں حصے دی لوڑ کوئی نہیں مینوں ماں جمے ویر دی لوڑ وے یقین نہ کرنا نہ کریا کرو میرے سونے انہاں تک پیغام ہے جنہ دے اندر خامیاں موجود نے میرے محبوب علیہ السلام نے فرمایا او میرے سونے جڑا دنیا دے اندر چاہندا ہے میرے بڑے تو بڑا بھی گناہ معاف ہو جائے او ماپیاں دی خدمت کرے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اور چوتھا فائدہ والدین دی خدمت کرن دا فرمایا جڑا باپ نو راضی کر لیندا ہے اللہ پاک او دے تے عرش والا رب راضی ہو جاندا ہے ایک بندہ میرے پیغمبر کول چلدا آیا سونیا میرا ابا میرے پیسے چوری کر کے لے جاندا ہے مینوں دسدا بھی نہیں تے میرا باپ میرے پیسے چوری کر جاندا ہے سونیا محبوبہ میں ہن دسو کی کراں آپ فرماندے نے میرے صحابہ دے باپ نو بلا کر کے لے کے آؤ میرے پیغمبر دے صحابہ دے باپ نو لے کے آئے تے او جناب دلوں ہی جناب کڑدا رہا ہے تے روندا رہا ہے دلوں شیر پڑدا رہا ہے کہ اے میرے بیٹے میں بچپن اندر تینوں پالیا تینوں جوان کیتا اوے تم میری عبرت دا نشان بن گیا میری شکایت دی تو سونے نبی نو لا دیتی ہے دس میں تیرا نہیں کھانا تے کندہ کھانا ہے او میرے آپ بچیا میں تے ویسے ہی آخری عمر اندر پہنچ گیا ماں میرے آپ بیٹے میں تے آخری زندگی دے سا پتہ نہیں کنے کو موجود نے آنے نے کہ نہیں تم میں نو بے عزت کروایا سونے نبی کو میں صدقے جاوائے دل دے اندر یو گل کردا آ رہا ہے بوڑھا بابا تے میں رب دے پیغمبر نو اللہ پاک نے دے دل دی نیت اپنے محبوب پیغمبر تک بیان کر دیئے فرشتہ میرے نبی فرماندے نے بابا جی او جو شیر دلے جو پڑھ دے سو او ذرا سناؤ تے صحیح تے بابا رون لگ گیا کہ میں صدقے جاواں اپنے رب دیاں قدرتاں تے میرے شیر تے میرے کنا بھی نہیں سنے تے میرے رب نے اپنے نبی نو سنا دیتے نے میرے رب نے اپنے نبی نو سنا دیتے نے تے او شیر پڑھدا جا رہا ہے میں سونے ہی کیا سونے محبوبہ میں تے ہوئی دل دے وچ کہہ رہا سا او میرے بیٹے میں تینوں بچپن اندر پالدا رہا کدی کدی راتاں انج دیاں وی آندیاں سن تو بیمار ہو جاندا سا میں تیری بیماری اندر سارا دن حکیماں دے دھکے کھاندا رہندا سا کدی میں سر تے سلوٹ بھی نہیں سی پائی تے میں تے ویسے ہی ضعیف ہو گیا تے میں چند دن دا مہمان میں کنے کو دس تیرے پیسے پترا کھا لینے سن تو نبی نو جا کے دس دیتا ہے میرے نبی رون لگ پے تے اللہ دے پیغمبر نے اپنے اس صحابی دی کانڈ تے ہاتھ ماریا فرمایا تیرے پیسے بھی تیرے باپ دینے تے تم ہی اپنے باپ دائیں اوے ماپے پیسے چوری کر کے بھی پتران تیاں دے کھا جانتے ماپیاں تے کوئی گناہ بولو کوئی گناہ ایتھے تے رزقی حلال وچوں ماں نو ایک جُتی پانی پتر دے پیسیاں چوں نصیب نہیں ایک سوٹ بھی سال بعد کدی ماں نو دتا ہی جوانا پانچ سوٹ گھر دے وچ اوندے نے تیاں پتراں دے میں چاہنا اور جنیاں
دنیا دے اندر نعمتاں تیرے اللہ دتیاں نے، وہ نعمتاں چ اپنے باپ نو بھی شمار رکھ، اپنے ماں نو بھی شمار رکھ، اپنے باپ نو بھی شمار رکھ۔ وَبِالْوَالِدَيْنِ، بولیے وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ آپ نے فرمایا انت ومالک وَلِأَبِيكَ، تم ہی اپنے باپ دائیں تے تیرا مال بھی۔ دعا کرو اللہ پاک جنہ دے زندہ نے زندگیاں برکت فرمائے، تے جنہ دے فوت ہو گئے اللہ انہاں دی آخرت بہتر کر دے۔ ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں، لوک ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں۔ ماں ایک ایسی ہے عظیم ہستی، لگے ماں بج اپنی بیگانی بستی۔ لب جائے ماں جتھوں ایسا کوئی بازار نہیں، لوک ماں دے پیار جے کسے دا پیار نہیں۔ اللہ جاندہ جننے تسی آ کر کے بیٹھے ہو، میں نو سفید داڑیاں والے بزرگ بھی نظر آ رہے نے، کسے دے ماں باپ فوت ہویا نو 20 تے 30 تے 40 سال دارسا دنیا تو گزر گیا ہے۔ کئیاں دے ماں باپ نو فوت ہویا ادیاں صدیاں گزر گئیاں نے۔ عید تے خوشی دا موقع آندا تے اپنے موئے ماپیاں دیاں قبراں تے ٹر جاندے نے، اپنے تصور دے نال یہ کہندا ہن باپ دی قبر تے ماں دی قبر تے بیٹھا ہے، کہندا ابو سونیا جدوں میرے کول پیسے آئے تے تو دنیا تو ٹر گیا۔ امی پیاری ہے جدوں مینوں رب نے کروڑاں پتی بنایا تے تو دنیا تو ٹر گئی۔ ابو جدوں مینوں رب نے مال و دولت دتا تے تو دنیا تو چلا گیا۔ یقین جانو اکھاں روندیاں رہ جاندیاں نے، پر موئیاں ماواں کدوں آندیاں نے، موئے باپ کدوں آندے نے۔ یقین جانو تو میں مننا میں کہ اللہ پاک نے تینوں دولتاں بھی بڑیاں دتیاں ہون گیاں۔ او عائشہ مسجد والیو سنو، اللہ نے تانوں مال بھی بڑا دیتا ہے، اللہ نے دولتاں بھی بڑیاں دتیاں نے۔ کوئی اج دا جوان تے اج دا کوئی جناب جوان تے اج دا کوئی جناب مسلمان چاہے اپنیاں دولتاں دے ذریعے دنیا دی ہر دولت دے ذریعے نعمت خرید سکدا ہے۔ کپڑے دیاں فیکٹریاں تسی خرید سکدے ہو، پورا فیصلہ باندھ اپنے پیسیاں نہ خرید سکدے ہو، لیکن رکھو اپنی تلی تے پیسے۔ اوے جتھے پیسے دے کے تے فیصلہ باد دے کسے بازار اندر ٹر جاؤ، اوے جتھے پیسے دے کے فوت ہونے والی ماں دا پیار لب جائے، فوت ہونے والے باپ دا پیار لب جائے۔ او سونے جدوں اے پہاڑاں ٹر جاندیاں نی تے یاد رکھ اے اکھاں روندیاں رہ جاندیاں نے، ماں دیاں وفاواں پھر نہیں آندیاں، پھر رونا ہی ہوندا ہے۔ ایتھے میری ماں بہ کے میرے واسطے کھانا پکاندی سی، ایتھے میری ماں بہ کے میرے نال باپ پیار کردا سی۔ لب جائے ماں جتھوں ایسا کوئی بازار نہیں، لوکو ماں دے پیار جے کسے دا پیار نہیں۔ ماں دیو شان رب وکھری بنائیے، پوچھ او دے کولوں جدی ٹر گئی مائیے، او پوچھ او دے کولوں جدی ٹر گئی مائیے۔ یتیماں تائیں ماں جے لب دا پیار نہیں، لوکو ماں دے پیار جے کسے دا پیار نہیں۔ فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ ہائے ہائے پنجواں فائدہ، ماں باپ نال تابعہ داری محبت نال پیش آؤ، اللہ پاک جنت دا داخلہ اس دے ماپیاں دی بد محبت دے بدلے اللہ سلا اس بندے نو جنت دے گا۔ ماپیاں دی خدمت دے بدلے رب کی کرے گا؟ ہائے ہائے میرے پیغمبر فرما، اما عائشہ فرما دیاں نے کیوں رضی اللہ تعالی، اما فرما دیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں رب دی جنت دے اندر داخل ہویا ہاں، سبحان اللہ، میں محمد اللہ دی جنت دی سیر پیا کرنا ہاں، تے اندروں جناب جدوں میں اندر گیا کسے دے قرآن پڑھن دیاں آوازاں آ رہیاں نے جنت چ، سبحان اللہ، جنت چ آواز آ رہی ہے۔ تے نبی پاک فرما دے میں کان لایا تے آواز وال غور کیتا تے میں پوچھیا فرشتے نو اے کیندی آواز ہے؟
اے جنت دے چوکاں بازاراں دے اندر جڑی آواز گونجدی پئی ہے کدی آ رہی ہے تے او سا فرشتہ کہندا سونیا اے تواڈے صحابی حارثہ بن نعمان دی آواز ہے، حارثہ بن نعمان دی آواز ہے۔ تے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اچھا اللہ نے انہوں نیکی دا بدلہ دیتا ہے، حارثہ بن نعمان دا کی نیکی دا بدلہ کیوں دی نیکی سی؟ میرے پیغمبر فرماندے نے حارثہ بن نعمان اپنی ماں نال صلہ رحمی کردا سی تے اللہ نے ماں دی صلہ رحمی تے خدمت تے عزت دے بدلے بلا اپنا جناب حارثہ پڑھدا مکے مدینے دیاں گلیاں اندر قرآن ماں دی خدمت دے بدلے اللہ نے قرآن دی تلاوت دی آواز جنت دے چوکاں جو پہنچا دیتی ہے۔ یقین کرو جے گھر دے چاہندے ہو نا پریشانیاں دور ہون تے ازمائشاں دور ہون تے تنگیاں تکلیفاں دور ہون اپنے ماپیاں دے پیر پھڑ لو۔ یقین کرو اج ایسے بھی موجود نے، میں تو انہوں نہیں کہندا جنہاں نے سکیاں ماواں نو 20 سال ہو گئے نے بلایا ہی کوئی نہیں، 15 سال ہو گئے سکے باپ نو نہیں بلاندے۔ وعدہ کر دیو جڑے ماپیاں دے نال ناراض انہاں دی صلح کراؤ گے انشاءاللہ۔ ہائے ہائے یہ پتہ ادو لگنا جدو ماں ٹر جاندی ہے باپ ٹر جاندی ہے ادو پھر روندے نے آندیاں نے یاد دعاواں ماں دیاں کنیاں چنگیاں سن اداواں ماں دیاں آندیاں نے یاد دعاواں ماں دیاں کنیاں چنگیاں سن اداواں ماں دیاں او جڑا آیا اس نے ٹر جاونا پر نبل دیاں ٹھنڈیاں چھاواں ماں دیاں گوڈیاں سر نہ دیو ادھر میرے ال ویکھو او مصیبت وچ دتے ماں نے بڑے حوصلے مصیبت وچ دتے ماں نے بڑے حوصلے پر کتھوں لے آواں اج نگاواں ماں دیاں پر کتھوں لے آواں اج میرے پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ ماں خدیجہ کوئی نہیں میرے پیغمبر دی زوجہ ہن جناب وقت آیا سیدہ فاطمہ دے نکاح دا رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر نے حضرت علی نال اپنی بیٹی دے نکاح دا فیصلہ کر دیتا ہے۔ ادھروں جناب علی اور میری نبی دی تھی فاطمہ دی برات مسجد نبی اندر پہنچ گئی ہے تے میرے نبی دیاں اکھیاں ڈل دیاں پیاں نے اج میرے نبی دی تھی اپنے پرائے گھر دے اندر جا رہی ہے تے اللہ دے محبوب پیغمبر نے آنسواں دیاں جھڑیاں اندر اپنی بیٹی فاطمہ دا نکاح پڑھایا۔ جان دیو کہ باپ پتھر دل بھی ہووے ماں پتھر دل بھی ہووے جدو تھیاں نو ٹورن دا وقت آندا ہے تے آنسو نکلی آندے نے۔ میرے نبی نے نکاح دا خطبہ پڑھایا، نکاح دا خطبہ پڑھان تو بعد ایک بندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو آ کے عرض کیتا سونے محبوبہ تواڈی بیٹی فاطمہ روندی پئی ہے ذرا جلدی گھر تشریف لے آؤ۔ ادھر فاطمہ دے نکاح دے وقت ماں ام سلمہ دی زبان چوں گل نکلی ہے فاطمہ میں ام سلمہ بھی تیری ماں لگنیاں ہے تے سیدہ عائشہ بھی تیری ماں ہے تے سیدہ جویریہ بھی تیری ماں لگ دی ہے لیکن کاش فاطمہ جو تیرے نکاح دے موقع تے تیری سکی اماں خدیجہ بھی زندہ ہوندی ہائے تیری ماں نو کنیاں خوشیاں ہونیاں سن پلا مینو دس نہ فاطمہ تے رونی لگ پئی ہے۔ اللہ دے نبی نو دسیا گیا تے میرے محبوب پیغمبر تشریف لے آئے۔ جان دیو کہ تیاں دیاں اکھاں وچوں ہنجو نکلان تے ماپے تے قربان ہون تے پہنچ جاندے نے۔ فرمایا میرا بیٹا فاطمہ نہ رو میرا بیٹا میرا پتر فاطمہ تیرا رونا تیرے ابو محمد نو بڑا غم دیندا ہی نہ رو۔ پتہ نہیں علی دیاں غربتاں یاد آ گئیاں نے۔ فاطمہ بیٹا دیکھنا میں تینو باپ دا پیار بھی دتا
تے میں تینوں ماں دا پیار بھی دیتا ہے۔ تے سونے محبوب پیغمبر نو کسے دسیا سونے محبوبہ فاطمہ علی دیاں غربتاں یاد کر کے نہیں رو رہی، فاطمہ تے اپنی فوت ہونے والی اماں ختیجہ نو یاد کر کے روندی ہے پئی۔ تے میرے نبی دیاں بھی اکھیاں بھر آئیاں، میرے نبی نو بھی ختیجہ اپنی مشفق بیوی یاد آئی ہے، میرے نبی دے دکھاں دی ساتھی ختیجہ رضی اللہ تعالی اللہ دے محبوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرا بیٹا خاموش ہو جا، ادھروں فاطمہ دی رخصتی دا وقت آیا ہے۔ جان دیو کہ ماں اپنی بیٹی دے جناب بڑے لاڈ دیکھ دیئے، جدو تیاں نو ٹورن دا وقت آندا ہے تے باپ نو 20 سالاں دیاں اپنی بیٹی دیاں محبتاں یاد آ جاندیاں نے، ماں نو اپنے بیٹی دا 15 سالاں دا پیار یاد آ جاندا ہے۔ یقین جانو تی نو ودیا کرنوں لگے عام باپ ہے جو نکراں چ سر دے کے رون لگ پیندا ہے، ماں وکھ رون لگ پیندی ہے۔ ہائے باپ دے کپڑے دھون والی اج تی جڑی ہے ودیا ہو کے جا رہی ہے، اج جناب ماں نال کم کران والی تے ماں دا جناب ہاتھ بٹان والی اج بیٹیا گھر دے اندر جا رہی ہے۔ بھرا روندے نے اج ساڈی بھੈਣਾں بھراواں دے کپڑے استری کرن والی دھون والی جا رہی ہے۔ تے ہن فاطمہ دا رخصتی دا وقت آیا ہے، آپ فرماندے نے نہیں عائشہ اگے آؤ نہ اپنی بیٹی نو ودیا کرو، عائشہ جویریہ اگے آنا ام سلمہ اپنی بیٹی نو ودیا کرو۔ تے جتھے میرے پیغمبر نے ماپیاں دے حق بیان کیتے نے اتھے اولاد دے بھی حق ماپیاں دے ذمہ لائے نے۔ باپ ماپیاں نے اولاد نو وگاڑنا نہیں، موبائل دینا، بولو موبائل لے کے دینے، جے تیاں 15 سالاں دیاں نو موبائل دیو گے 3 لاکھ دا پھر بیڑا ہی گرک ہونا ہے۔ جتھے میرے پیغمبر نے بیٹیاں نال پیار کیتا ہے محبت ونڈی ہے تے فرمایا فاطمہ تو بیزا تو منی، او لوگو فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے۔ تے نال کی فرمایا فاطمہ جے ویکھی میرا علی بڑا کمزور جے آئی تے میرے علی نو تنگ نہ کریا کری، میرا علی کمزور ہے۔ ہائے ہائے پھر ماپیاں دی خدمت دا بدلہ کنج ملیا؟ جڑی ماپیاں دی خدمت گزار اولاد ہوندی ہے آ بدلہ ملن لگا جا ویکھیا جے میں 5-7 منٹ کی گل ختم کراں آ ویکھو بدلہ ملن لگا۔ 2 مہینے چولہے اندر اگ نہ بڑھنی تے نہ کدی ابو دا گلا کرنا تے نہ فاطمہ نے کدی خامد علی دا گلا کرنا۔ آ ماں باپ اولاد دی تربیت چنگی کیتی ہوئے نا تے اولاد پھر فاطمہ تو زہرا بن دیئے تے ہن اولاد ویکھو کی کر دیئے۔ ایک دن سیدہ فاطمہ اپنے خامد علی ناراض ہو کے تے میرے نبی پاک اپنے ابا جان کوڑا گئیاں تے آپ فرماندے نے میں قربان جاواں فاطمہ آج میری بیٹی آئی ہے۔ یقین جانو بیٹیاں ہون تے تیاں دے آن دا ماپیاں نو تے چاہ چڑھ جاندا ہے۔ تے نبی پاک فرماندے نے فاطمہ علی کتھے نے؟ آخے علی ناراضگی بن گئی ہے۔ ہن ویکھیا جے تربیت ہون لگی جے میرے پیغمبر دا چہرہ پریشان ہو گیا، فرماندے نے میرا بیٹا فاطمہ تیرے باپ محمد دے گھر دے دروازے قیامت دیاں کنداں تک واسطے کھلے نہیں، دنے آتا راتاں تینوں کوئی روک ٹوک نہیں، لیکن فاطمہ بیٹا تیرا باپ ہوئے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، بیٹا تیرا باپ تے امت واسطے نمونہ ہے۔ میری تھی فاطمہ تو اپنے خامد علی نہ ناراض ہو کے آئیے تے واپس مڑ جا۔ او یادگار الفاظ میرے پیغمبر نے بولے جڑے شاید کسے باپ نو قیامت دیاں کنداں تک واسطے توفیق ہووے نہ بولن دی۔ فرمایا میرا پتر فاطمہ واپس مڑ جا، تینو علی دی ناراضگی اندر اپنے خامد دی ناراضگی دے اندر اگر تینو اپنے بابا محمد دے گھر دے اندر موت آ گئی تے میں تیرا ابو محمد تیرا جنازہ بھی نہیں پڑھاواں گا، میں تیرا جنازہ بھی نہیں پڑھاواں گا۔ تے ادھروں بیٹی نو گھرے ٹور کے تے میرے سونے نبی آپ مسجد نبی وال ٹر پیندے نے، سبحان اللہ کہہ دیو،
मैनू लई ना फिरो, मैनू लई ना फिरो मस्जिद नबी, मैनू लई ना फिरो। इन्ना शहरां दे विच दिल लगदा है नबी जी दे पैरां दे विच। ओ दिल करदा है मैं रोज़े दे पास होवां, उस जन्नत तो कदे ना उदास होवां। लिखिया जावां ज़ुबैरां बिलालां दे विच, दिल लगदा है नबी जी दे यारां दे विच। मेरे नबी फरमांदे ने धी मुड़ जा, तेनू अपने बाप दे घर मौत आ गई तो मैं तेरा अबू तेरा मुहम्मद तेरी खामद दी नाराज़गी तेरा जनाजा भी इसे कहंदे ने आजा आजा। भरा कहते ने आजा तेरी भैन तेरे भरा दे 10 किले जमीन अल्लाह की खैर निबड़ लेने आ। हाय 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 मां वक्त दियां देंदी धीए, जे सौहरा एक गल सुनाए अगू 10 गालां कड्डी, जे सस एक गल सुनाए तो 5 बारी ओदी गुत्त फड़ी। ये की हो रहा, बेड़ा गर्क हो रहा है। नेक मावां इंज नहीं करदियां, नेक पता किहदियां ने, घरों टुरदे आ मां धी नूं मतां देवे। नहीं धीए मेरी गल दा पंजाबी साहब इधर देखो, ये बुढ़े शेर नौजवान ने माशाअल्लाह, अल्लाह जिंदगी च बरकत फरमाए। हाँ हुण सुभान अल्लाह निकली उन्हां दी है। घरों टुरदे आ मां धी नूं मतां देवे। नी धीए मेरी एक गल दा खास ख्याल रखी, जिथे खामद तेरा अपना कदम रखे। नी धीए तू अपने सिर दे ही वाल रखी, जे सारे जग नाल भी ना बन सके तेरी ते सुलह खामद दे नाल रखी। मेरे पैगंबर मस्जिद नबी अंदर पहुंचे ने ते नबी पाक नूं इन्ना पता सी मेरे किसी यार नूं तकलीफ आउंदी है ते मस्जिद दे अंदर ही आंदे ने, साडे मुंडे लैण थले सिर देंदे ने, जा मर परां जान छुटे तेरे वर्गे तू। ते मेरे पैगंबर ने की वेख्या, रब दा शेर अली मस्जिद नबी दे जनाब जमीन दे उत्ते ही लेटे आए। आ फरमांदे ने या बतराब ओ मट्टी दे बावे अली जी उठो इत्थे पयो। ए नहीं हज़रत अली ने कहा सोहणिया तुहाडी बेटी ने मैनू परेशान किया, मैं तां मस्जिद दे अंदर आया। अल्लाह दे महबूब पैगंबर जी बस नींद आई सी ते मैं सोचा मैं मस्जिद दे अंदर लेट जा। आप फरमांदे ने अली जी उठो घरे चलिए। अल्लाह जानदा अली ते नबी पाक जा रहे ने ते इधरों कैमरा मुस्तसवर दा फिट हो गया समीउल्लाह साजिद दा। अल्लाह जानदा तेनू इंज दा दमाद भी नजर नहीं आएगा ते तेनू इंज दा पूरी दुनिया ते सुसर भी नजर नहीं आएगा। इधरों मेरे नबी बैठ गए ने, इधर सैयदा फातिमा धी बह गई है, इधर जनाब नबी पाक दा दमाद बह गया अली उल मुर्तजा। आप फरमाते ने अली ओ प्यारे हो मेरे बेटे हो फातिमा आपस अंदर दसो नाराजगी किस वजह तो बनी है। हुण फातिमा दी तरबियत वेखो, अली बोल दे नहीं किधरे जनाब नबी पाक दियां बेदबियां ना हो जान। सैयदा फातिमा बोल दियां नहीं किधरे बाबा नाराजी ना हो जान। आप फरमाते ने मेरे बच्चों आपस अंदर उठो ना, सुलह करो सुलह करो। मेरे नबी ने अपने दमाद दी ते अपनी बेटी दी सुलह कराई है। चेहरा खुश है ते मेरे नबी दा तमतमांदा है पिया। सहाबा च गया, सहाबा अर्ज करदे ने सोने महबूबा अल्लाह ने तुहानू अगे ही बड़ा सोहना ते प्यारा बनाया है, अज जरूरत तो ज्यादा ही खुशी अंदरों की वजह। मेरे नबी फरमाते ने मैं क्यों ना मुस्कुरावां ते क्यों ना खुश होवां। अज मैं अल्लाह दे जमीन दे खित्ते दी बेहतरीन जोड़ी दी सुलह करवा के उन्ना पे आवां। अज मैं जमीन दे बेहतरीन जोड़े दी सुलह कराइए। हुण फातिमा ते जनाब हसनो हुसैन दा कैसा असर। हसनो हुसैन मां बाप दे किन्ने ताबेदार। सैयदा फातिमा बीमार हो गई, मौत दा वक्त है। हसनो हुसैन कहते ने अम्मी जान सानू खाना पीला पका करके दियो। हजरत अली रजी अल्लाह तआला देख रहे ने मेरी बीवी बीमार है। सैयदा फातिमा बीमारी दी हालत दे अंदर उठ के रोटियां पकान लग पई है। ते अली फरमांदे ने फातिमा वेखे ना तू ते अगे बीमार है ते बैठ जा मैं आपे ही काम कर
فاطمہ رو کے فرماندیاں نے علی جی پتہ نہیں زندگی میں کتھے میری مک جانی ہے. چلو میں سوچیا جان دیوار میں اپنے حسن و حسین نو پکیاں روٹیاں تے پکا کے کھوا جاواں. پتہ نہیں انہاں نو ماں دیاں روٹیاں پکیاں بعد دے اندر نصیب ہونیاں نے کہ نہیں ہونیاں. فاطمہ عرض کر دی علی جی میں دو وصیتاں تانوں کرنا چاہنیاں. ایک جدوں میری میت اٹھے تے رات دی تاریخی اندر لے کے جانی ہے. دوسرے نمبر تے علی جی ویکھو نا میرا تہاڈا اتنا وقت گزرے ہے اس نکاح دے پیریڈ دے اندر کو میں فاطمہ کو بیوی ہون دے ناتے کوئی وعدہ گھاٹا ہویا ہوئے تے اللہ واسطے مینوں معاف کر دیا جے. حضرت علی بھی رون لگ پے فرماندے نے فاطمہ تو ویکھنا تو چے نبی تے رسول دی بیٹی ہے. کدی میں علی نو کھان نو لب جاندا سی کدی کھان نو نہیں سی لبدا. فاطمہ میں تیری عظمت نو سلام کرنا وا. فاطمہ اگر میں بھوکھا سو جاندا سا تو بھی میرے نال بھوکھی سو جاندی سیں. فاطمہ اج تک تو تے میرا علی دا گلہ ہی نہیں سی کیتا تو تے اج تک میرا کدی شکوہ ہی نہیں سی کیتا. علی جی میں تہاڈا گلہ کنج کر سکدی ساں مینوں باپ دی ابا جان دی تربیت سی. فاطمہ دیکھی میرا علی کمزوری تے میرا علی کمزوری انہوں تنگ نہ کریں. علی جی میں تہاڈے بیڑے دے اندر اپنی جان تے دے سکنیاں لیکن اپنے بابے دی نافرمانی نہیں کر سکتی. علی جی ایک آخری میری وصیت ہے جدو میں دنیا تو چلی جاواں مینوں کفن بھی آپ دینا جے تے مینوں غسل بھی آپ دینا جے. علی جی مینوں غسل بھی آپ دینا ہے تے مینوں کفن بھی آپ دینا ہے. پتہ لگا خامد فوت ہوئے تے بیوی غسل ایتھے کہندے نکاح ٹوٹ گیا. یہ دھاگا ہے جڑا ٹوٹ گیا فیصلہ آبادیو سنو. لو میں گل مکانا پیا وا 1 منٹ دے وچ جمعے دا وقت ختم ہو گیا. سنو سنو نبی پاک فرماندے نے خامد نیک ہے بیوی بھی بولو سارے اچھی بولو بیوی بھی نیک ہے تے دنیا دا پڑھایا ہویا نکاح خامد بیوی دا جنت وچ بھی چلے گا. ہن نہیں سبحان اللہ کی تسی ایتھے تے بندی نا جی. چاچا ایوب صاحب اللہ پاک انہوں سے دوے آمین کہہ دے. شوہر بڑا چنگا وقت گزارے ہے. اللہ پاک چاچا جی ایوب صاحب نو دنیا آخرت دیاں بھلائیاں دے. حاجی عطا الرحمان صاحب میرے بابا تبلیغ اللہ انہوں نے خوش رکھے. حاجی جوید صاحب سارے انہوں حضرت حافظ صاحب قاری صاحب میں کدا نام لواں نہ لیا تو ایک وقت پھر اثر ہی ہو جانی ہے. دعا کرو اللہ پاک سانو سارے انہوں جنت جڑا جڑا رکھے. بھابیاں نہیں کہو آمین سوڑے. نبی پاک نے فرمایا جڑا دنیا دا نکاح پڑھایا ہوئے گا جنت بھی چلے گا خامد بیوی دنیا تے جنت بھی ہوئی خامد بیوی. سبحان اللہ. ہائے ہائے ہائے. تے میں ادھر پروگرام کرن گیا اتلے اے پرلے پاسے پنجاب دے آخری سائڈ تے میں کہا نبی پاک نے فرمایا خامد بیوی نیک ہون گے. شیخ زہر صاحب میرے بھائی جان چنگ تو آئے نے ماشاءاللہ. ادھر ویکھو خامد بیوی نیک ہوئے جنت نکاح ہو چلے گا. ایک بابا بھی کھلو گیا آندا مولوی جی یہ مصیبت اتنے بھی رہے گی. او میں کہا بھی کی بن گیا کدھر گھروں تنگ سی بابا. دعا کرو اللہ پاک جنت بھی سانو کٹھے رکھے. ہائے ہائے ہائے. کرو تابع داریاں لوگوں میرے مکی مدنی سرکار دیاں. میں تو بعد ہی سناواں گا. واخر دعوانا الحمدللہ رب العالمین. دوستو بات سنو عمدہ خطبہ جمعہ انشاءاللہ خطیب پاکستان مولانا احمد حسن ساجد صاحب پڑھان گے انشاءاللہ. اور میں نے بھی آرڈر ہویا ہے جڑا 5واں جمعہ آنا ہے سمیع اللہ ساجد نے پڑھانا ہے. منظور جے ہاتھ چوکے دسو منظور ہے کوئی تسی آنا ہے کہ کوئی نہ انشاءاللہ. اللہ پاک تانوں بھی آباد رکھے انشاءاللہ. جڑا 5واں جمعہ آئے گا نا 5ویں جمعے 5 مہینے دے 5ویں جمعے انشاءاللہ ایک نویں ایک مطلب مضمون تے ایک کہانی نال قرآن حدیث نال پیش ہوواں گے. تے مینوں قاری صاحب نے دسیا اتنے فرش لانا ہے مسجد دا 2 لاکھ روپیہ لگنا ہے. 2 لاکھ روپیہ لگنا ہے تے انشاءاللہ تعالیٰ تسی دینا میں انشاءاللہ جنہیں تسی بیٹھے ہو نا انشاءاللہ 1,000 روپیہ بھی دو گے نا تے گل نیڑے لگے گی انشاءاللہ. تے میں دعا کرنا یا اللہ 1000 دی گل کو نہیں آ میرے پرا اللہ دے دین واسطے تیرے گھر دے فرش واسطے 1000 روپیہ 1,000 حصہ پان لگے نے. دین نو پاویں 10,000 بھی دے دیو کلے بھی 2 لاکھ بھی دے دیو. سمیع اللہ ساجد دے ہاتھ ہی پھڑانے نے جیب ہاتھ پاؤ ماشاءاللہ. اللہ پاک تانوں برکت دے. تے جیڑا میرا پرا مینوں یقین ہے تسی سارے ہی آؤ گے 1000 دو گے انشاءاللہ. اللہ جیڑا بھی 1000 دے یا اللہ انہوں 5 حج کرائیں.
اللہ انہوں ماشاءاللہ ماشاءاللہ آ میرے بھائی جان نے ایک ماشاءاللہ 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 لیاؤ جی یا اللہ جڑا بھی آوے میرا پرا اللہ پاک اللہ پاک میرے بزرگاں نے انہیں پیسے دیتے نے ماشاءاللہ اللہ پاک انہوں دی بچی نو جنت دوے آ بھی ادھار آ گیا ماشاءاللہ ماشاءاللہ حالے قاری صاحب ٹھہر جو میں جیبے نہیں پاندہ ایتھے دینا تو انہوں ہی ماشاءاللہ اے محبت ہی گالے کھاڑے قاری صاحب نے اللہ پاک برکت ماشاءاللہ 5000 روپیہ میرے بھائی نے دیتا اٹھو یار اللہ پاک تو انہوں برکت دوے ہون حاج منظور جے کوئی نہ ماشاءاللہ ایتھے تسی بڑیاں بڑیاں سامیاں ماشاءاللہ بیٹھے جے اللہ پاک ماشاءاللہ میرے بھائی جان نے 1000 دیتا ہے ہاں میرے سونے ماشاءاللہ پہلوان صاحب نے 1000 روپیہ دیتا اللہ قبول فرمائے یا اللہ ان عمرہ بھی کرا دینا اللہ پاک میرے بھائیاں نو دنیا آخرت دیاں پلائیاں دوے ماشاءاللہ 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 جزاکم اللہ اللہ پاک دنیا اے ویکھو نا جزاکم اللہ ماشاءاللہ میرا بھائی آیا ماں کی نام ماشاءاللہ عرفان بھائی نے 1000 روپیہ دیتا ہے ماشاءاللہ اللہ برکت دوے جی بارک اللہ ایک گسا نہ کریا کرو عیسیٰ تو اٹھے کو جمعے جی کھجنا ہوندہ ہے اے جمعے جی محبت ہوندی ہے ماشاءاللہ اللہ برکتاں عطا فرمائے ماشاءاللہ قاری صاحب تسی کی فرمایا چھوٹے بھائی دے خلاف ایک جھوٹی ایف آئی آر ہوئی دعا کرو اللہ اس بھائی نو یہ جھوٹی ایف آئی آر ہے نجات دے ہن تے سارے دی ماں مریم نے بھی مولویاں نے پیسے دینے شروع کیتے نے اللہ پاک اسی دعا ہی کرنے اللہ جزا دے آمین کہہ دے لیکن بوڑھی دی حکومت اسی پھر بھی نہیں مانتے ذہن چ رکھو بی بی حکمران ہوئے تے اسی دی مندے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے بھی بی بی اگے لگے بیڑا ہی گرک کر دی میرے سونے ہو انہیں کام جڑا چنگا کیتا انہوں سرانے مگر یہ کہنا یا اللہ انہوں گھر کال دے تے حمزہ شباز شریف نو نا وزیر اللہ بنا دے آمین کہہ دے ڈر دیو پتہ نہیں تو انہوں پھاڑ کے لے چلیے آمین کہہ دیو اللہ پاک برکت دے تے سار پاہمیں نون لیگے تے پاہمیں پی ٹی آئی تے جڑا اللہ رسول نال محبت کرے گا اسی وہ دے خادم اللہ دے فضل و کرم نال تے سارے میرے بھائی اے بھی ذہن چ رکھو کہ ماشاءاللہ قاری عبدالقدوس صاحب ماشاءاللہ 3 سال تو تراویاں پڑھا رہے ہیں آئندہ بھی قاری صاحب تراویاں پڑھان گے آؤ گے انشاءاللہ ہائے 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 او تواڈا بھلا ہو جائے مینوں یاد آ گیا مینوں پتہ لگ گیا سی آ گیا رمضان آ گیا ہن جمعہ ختم ہویا تو پڑھو بھائی جوید صاحب ادھر دیکھو آ گیا رمضان آ گیا بڑھیا آ گیا رمضان آ گیا سب کی بخشش کا سامان آ گیا رمضان آ گیا لگ گئی رونق کے سج گئی مسجد رگ گئی رونق کے سج گئی مسجد سج گئی مسجد لگ گئی رونق رگ گئی سج گئی مسجد لگ گئی رونق لے کے رحمت کا تحفہ مہمان آ گیا رمضان آ گیا آسیوں کھل گئے رب کی رحمت کے در آسیوں کھل گئے رب کی رحمت کے در اور پڑھنے کو رب کا قرآن آ گیا رمضان آ گیا تیار ہونا روزے رکھنا سے انشاءاللہ الحمدللہ نحمدہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ ونشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمدا عبدہ ورسولہ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ تعالی علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثۃ بدعہ وكل بدعۃ ضلالہ وكل ضلالۃ فی النار اللهم صل علی محمد وعلى ال محمد كما صليت على ابراہیم
وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اشف مرضانا ومرضى المسلمين اللهم اشف مرضانا ومرضى المسلمين ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.